بنے خطرہ جدن سپولیاں دا، اگ لازمی لاونی پوندی۔ جس واڑ دا دکھ سکھ نہ ہووے، او واڑ ہٹاونی پوندی۔ تے جیہڑا اپنا بن کے دکھ دیوے، اونوں گل سمجھاونی پوندی۔ ساری ٹائم دی ساجد گل ہوندی، اوقات وکھاونی پوندی۔ سپ سپ ہوندن جیہڑی نسل دے ہوون، اعتبار کرن کملے ہوندا ہے۔ سپ سپ ہوندن جیہڑی نسل دے ہوون، اعتبار کرن کملے ہوندا ہے۔ او لڑ ونجن تاں کہیں نوں بھل کائی نہیں، اس وقت نتیجہ کے ہوندا ہے۔ تے کئی بندے وی اندر دے سپ ہوندن، باہروں مخلص پاندا لے ہوندا ہے۔ ٹھگ باز تے نیت دے کھوٹیاں دا اکا پتھر نذیر کلے ہوندا ہے۔